جان آکھاں جانان کے جانے جہان آکھاں او سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بڑیاں یہ صورت شالا پیش نظر رہے وقت نزا تے روز حشر قبر تے پل تھی جدو ہوشی گزر سب کھوٹیاں تھی سندر کھریاں انہ سکھ دیاں تے قرلان دیاں تے لکھواری صدقے جان دیاں تے او انہ بردیاں مفت وکان دیاں تے شلاوت بھی آون او گھڑیاں لہو مکت مخطط برد یمن من بھامری جھلک دکھاؤ سجن وہ مٹھیاں گالیاں لاؤ مٹھن جو ہمراہ وادی سن کریاں مکھ چند بدر شاشانی ہے متھ چمک دلات نورانی ہے کالی زلفت اکھ مستانی ہے مخمور اکین مد بھریاں آپ نے قلم توڑ دیا آپ نے فرمایا سبحان اللہ ما اجمل کا ما اکمل کا ما احسن کا او کتے مہر علی کتے تیری سنا گستاخ کیاں کتے جاڑیاں سبحان اللہ